نویں حکومت دا آکھنا اے کہ تبدیلی دا نعرہ عملی طور اتے وی نظر آوے گا۔ وزیر اطلاعات پنجاب نے لاہور پریس کلب دے پروگرام میٹ دی پریس وچ آکھیا کہ اوہناں دا محکمہ اشتہارات دی غیر منصفانہ تقسیم دی روایت ختم کرن لئی کم کر رہیا اے۔ اشتہارات کی تقسیم کے حوالے سے انشاءاللہ بڑا بے لوث اور بڑا بے خوف قسم کا جناب رول اور قانون اور تجزیہ اور جناب پالیسی بنے گی، اور اس پہ میں ابھی سے بھگت رہا ہوں۔ ابھی سے دو تین افراد ہیں جو گھنٹے کا ایک ٹاک شو کرتے ہیں، اس میں جناب وہ فیاض چوہان صاحب کو یاد کرتے ہیں۔ اوہناں دا ایہہ وی آکھنا سی کہ اخباری صنعت دی بحالی حکومتی ترجیحات وچ شامل اے، پر ایس معاملے وچ خالص تر میرٹ نوں ہی بنیاد بنایا جاوے گا۔ اشتہارات کے حوالے سے ہم پالیسی بنانے لگے ہیں۔ منڈے کو ہماری جناب میٹنگ ہے، میں نے خود رکھی ہوئی ہے یہ۔ اس میں ہم سارے منسٹری بیٹھ کے اس پہ ایک بڑی ہینڈسم کمپریہنسو پالیسی بنائیں گے۔ اوہناں نے صدر پریس کلب اعظم چوہدری ہوراں دی تعریف کردیاں آکھیا کہ اوہ وی ذاتی نہیں بلکہ اجتماعی مفادات واسطے کوششاں کر رہے نیں۔ آپ کی قیادت انفرادی سوچ سے زیادہ اجتماعی سوچ کی قائل ہے اور جرنلسٹ کمیونٹی کی بیٹرمنٹ کے لیے اور ان کی بہتری کے لیے وہ ایک سوچ رکھتی ہے، اور اس نے جتنی چیزیں میرے سامنے رکھیں، جتنی ڈیمانڈز رکھیں، ساری کی ساری جو ہے وہ ورکنگ جرنلسٹ کے ایک اجتماعی مفاد کے لیے ہے۔ فیاض الحسن چوہان دیاں گلاں تے ٹھنڈی ہوا دے بلے تے نویاں آساں دا دیوا نیں۔ جے اوہ واقعی تبدیلی لے آئے تے فیر یقینی طور اتے نواں پاکستان نظر وی آوے گا۔